السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وبسلطانه القديم
من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه أشداء على الكفار والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون من فضل الله يبتغون فضلا من الله ورضوانا محمد رسول الله حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے والذین معہ او لوگ جو انہاں دے نال نے اشداء علی الکفار بڑے ہی سخت نے کافراں دے اتے رحماء بینہم آپس دے اندر بڑی رحم دل نے تراہم رکعن سجدا دیکھو گے تسی انہاں نو رکوع اور سجدیاں دے اندر یبتغون فضلا من اللہ ورضوانا تلاش کر دینے او اپنے اللہ دا فضل اور رضامندی سیماہم فی وجوہہم من اثر السجود انہاں دیاں علامتا سجدے دے نشانات دی وجہ تو انہاں دے چہریاں دے اتے نے ذالک مثلهم فی التوراۃ ومثلهم فی الانجیل اے انہاں دیاں مثالاں تورات اور انجیل دے اندر بھی موجود نے ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی ربی اعوذ بک من ہمزات الشیاطین وَأَعُوذُ بِكَ رَبِّ أَن يَحْضُرُونِ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین خالق کائنات رب العالمین دے واسطے لا تعداد بے شمار درود و سلام سید الانبیاء امام الانبیاء خاتم النبیین والمرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تے اللہ رب العالمین دی بابرکت کتاب 26ویں پارے جو تلاوت کیتی ہے سورت دا نام سورۃ الفتح سورہ فتح دے آخری رکوع چو اللہ رب العالمین دی کتاب دا کچھ حصہ تلاوت کیتا ہے. رب العالمین نے
اس مبارک سورت نو اپنے آخری پیغمبر علیہ السلام تے مدینہ منورہ دے اندر نازل فرمایا ہے۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی وفات تو بعد جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ امیر المومنین خلیفۃ المسلمین بنے نے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرمایا کرتے سن کہ اس دنیا دے اندر بڑے بڑے صاحب فراست انسان آئے نے، لیکن جناب ابو بکر صدیق رضی اللہ عنہ والا فراست والا بندہ دنیا نے نہیں دیکھا۔ انہاں دی فراست دے وچوں ایک یہ بھی بات سی کہ جناب ابو بکر صدیق رضی اللہ عنہ نے اپنے تو بعد جناب عمر فاروق رضی اللہ عنہ نو خلافت واسطے نامزد کیتا سی۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ فرمایا کرتے سن کہ جناب ابو بکر رضی اللہ عنہ دی بہت عظیم فراست تھی کہ امت دی خلافت جناب عمر فاروق رضی اللہ عنہ دے سر تے رکھ کے چلے گئے۔ جناب ابو بکر رضی اللہ تعالی عنہ اپنی زندگی دے آخری ایام دے اندر نبی علیہ السلام دے صحابہ نو جمع فرمایا اور فرمان لگے، نبی دے پیاریو، میرا کوئی پتہ نہیں میں کدو دنیا دے تو چلا جا، رب کول چلا جا، اور میں تواڈے واسطے تواڈی امارت سیادت خلافت واسطے اس مسجد دی امامت واسطے امت دی امامت واسطے جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ نو تواڈا امیر تے خلیفہ نامزد کر کے جا رہے ہیں۔ بعض نے اس بات کا شکوہ بھی کیتا ہے کہ حضرت جانتے عمر فاروق رضی اللہ عنہ بڑے ہی سخت نے، تے پیارے ابو بکر رضی اللہ عنہ فرمان لگے تانوں نہیں پتا اتنا سخت ترین انسان جدو امت دی خلافت دا بوجھ دے کندھیاں تے پوے گا آپ ہی عمر نرم ہو جائے گا۔ اور واقعتاً جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ جڑے اتنے سخت سن جس ویلے خلافت دا بوجھ انہاں دے کندھیاں تے پیا تے سارے دے نالوں نرم ہو گئے نے، ہر ایک انسان دے سامنے نرم ہو کے پیش ہویا کرتے سن۔ جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ پیارے پیغمبر علیہ السلام دے بڑے عظیم صحابی نے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اور جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپس کے اندر بڑا ہی گہرا تعلق ہے۔ پیغمبر علیہ السلام دے جان نثار نے کوئی ایسی جگہ نہیں کہ جتھے پیارے پیغمبر علیہ السلام نو کوئی بھی ضرورت پیش آئی ہوئے ارے پیارے نبی علیہ السلام دے دونوں صحابی پیچھے رہ ہون۔ سابقون الاولون دے اندر جناب ابو بکر و عمر رضی اللہ عنہ دا مقام، جنت دے اندر نبیوں تو بعد انہاں دا مقام، صحابہ دے اندر سب تو افضل تے اعلیٰ اے دوویں شخصیات، اور دی وجہ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم
مکہ معظمہ دے اندر بڑیاں سختیاں دا دور دیکھیا ہے، بڑیاں پریشانیاں دا دور دیکھیا ہے، صحابہ اکرام دے اتے ظلم و ستم برداشت کیتا ہے۔ پیارے پیغمبر علیہ السلام ان ساری چیزاں نو دیکھ رہے نے۔ اللہ دی مرضی، پیارے پیغمبر علیہ السلام ایک رات ایسی آئی ہے، دل دے اندر خیال آیا، اللہ اے تیرا جڑا دین اسلام اینو مضبوط ہونا چاہیے، اے دے اندر کوئی ایسا انسان بھیج دے اللہ جڑا تیرے دین دا نگہبان بن جائے، جڑا تیرے نبی دے صحابہ دا نگہبان بن جائے۔ اور دعا کیتی ہے رات دی تاریکی دے اندر، جدا تذکرہ حدیث دے اندر موجود ہے۔ پیارے نبی علیہ السلام نے انہاں لفظاں نال دعا فرمائی ہے، فرمایا اللہم اعز الاسلام بعمر بن الخطاب او بعمر بن الحشام۔ اللہ مالکا اس ویلے مکے دے اندر دو وڈیاں شخصیات نے، مکے دے اندر دو وڈے سردار چودھری نے، اللہ مالکا انہاں دے وچوں جڑا تینوں پسند ہے او مینوں عطا فرما دے۔ انہاں دوواں دا نام لیا ہے اللہ، یا تے عمر بن خطاب نو مسلمان کر دے، اللہ یا ابو جہل جدا نام عمر بن حشام ہے، اللہ انہاں دوواں دے وچوں جڑا تینوں پسند ہے او مینوں عطا فرما دے۔ دعا کیتی ہے پیارے پیغمبر علیہ السلام نے، عرشاں تے دعا قبول ہو گئی۔ ادھر دعا ہو رہی، ادھر مکے والے پیارے پیغمبر علیہ السلام نو شہید کرن دیاں تیاریاں کر رہے نے۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پاک پیغمبر علیہ السلام دے جان نثار، پیارے عمر اس وقت تک مسلمان نہیں ہوئے۔ مکے والیاں بڑے منصوبے کیتے نے کہ محمد علیہ السلام نو رستے چوں ہٹا دیتا جائے، لیکن کسے دی ہمت ایسی نہیں۔ ایک رات ایسی آئی، پیارے پیغمبر علیہ السلام بیت اللہ دے اندر قرآن دی تلاوت کر رہے نے، اللہ دے گھر دے اندر بیت اللہ دا طواف کر دیا سورہ الحاقۃ ما الحاقۃ وما ادراک ما الحاقۃ، ایدیاں تلاوتاں پیارے پیغمبر علیہ السلام کر رہے نے۔ تے اسی دوران جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اے بھی بیت اللہ دا طواف کر رہے ہیں۔ کنا دے اندر پیارے پیغمبر علیہ السلام دی سہانی آواز پہ گئی تے عمر سوچ رہے نے اج میں قرآن سن کے تے ویکھاں سہی اس قرآن دے اندر کی کچھ ہے۔ اللہ دے پیارے پیغمبر علیہ السلام طواف بھی کر رہے نے تے قرآن بھی اچھی اچھی پڑھ رہے نے تے جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے کی کیتا کعبے دے غلاف دے اندر چھپ کے قرآن سن رہے نے۔ اللہ دے قرآن دی آوازیں پہ گئے تے دل دے اندر خیال کر رہے نے ایک کلام کسے انسان دا ہوئے گا تے پیارے نبی علیہ السلام پڑھ دے سورت مکمل کر دیتی ہے۔ اج رات قرآن بھی سن لیا ہے، اللہ دے نبی نے دعا بھی کر دیتی ہے تے وقت وہ بھی آیا ہے۔ مکے والے کٹھے ہو گئے، کہنے لگے محمد علیہ السلام دے ساتھی ودے ہی جا رہے نے، کوئی ایسا کام کیتا جائے اے دے ساتھی اینو چھوڑ دے، اے دی جماعت ختم ہو جائے۔ حضرت عمر فاروق رضی اللہ عنہ انہاں دی بات سن کے غصے دے اندر آ گئے، کہنے لگے تسی اینے وڈے تواڈے کول ایک بندہ نہیں سامبھیا جاندا۔ ادھر قرآن دا اثر بھی دل دے اوتے ہے سی، لیکن برادری دی ضد دے اندر آ کے نکلے نے۔ کہنے لگے اچھا صبح دیکھی جائے گی۔ سویر ہوئی ہے تے نبی پاک علیہ السلام اینا دنہ دے اندر
جدوں کوئی موقع ملتا ہے چھپ چھپ کے کعبے دے اندر آؤندے، وگرنہ مکے والے پیارے پیغمبر علیہ السلام نو بیت اللہ دے اندر آن تو ہی روک دے، بلکہ ابو جہل جیسا ظالم جدو دی نظر پیارے پیغمبر علیہ السلام تے پیندی تے اللہ دے نبی نو نماز پڑھ دیا دھکے دے کے بیت اللہ چوں کر دیا کردا تے زبان چوں بھی کہندا اے محمد صلی اللہ علیہ وسلم تینو کنی دفعہ روکیا ہے کہ بیت اللہ دے اندر نہ نماز پڑھن آیا کر۔ انہاں دناں دے اندر پیارے پیغمبر علیہ السلام دار ارقم دے اندر چھپ کے نمازاں شروع کر دیتی ہیں، چھپ کے نمازاں پڑھ رہے ہیں۔ اللہ دے پیارے حبیب علیہ السلام تے پابندی لگ گئی ہے، ان بیت اللہ چ بھی آ نہیں سکتے، اللہ دیا مرضیاں۔ پیارے پیغمبر علیہ السلام زور دا ٹائم ہون والا ہے تے دار ارقم دے اندر صحابہ جمع ہو گئے کہ نماز پڑھ لی جائے۔ تھوڑی دیری گزریے پتہ چلیا کہ گلیاں بازاراں دے اندر عمر رضی اللہ تعالی نو تلوار لے کے پھر رہنے، کس واسطے پھر رہنے کہ مسلمانوں اج تواڈے نبی نو میں دنیا تو مکا ہی دینا۔ جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ اس عالم دے اندر مکے دے اندر چل رہے ہیں، اگے کے صحابی ملتے ہیں، کہنے لگا عمر کدھر دی تیاری ہے؟ کہنے لگے اج میں مسلمانہ دے نبی نو ختم کرنے جا رہا۔ اس بندے دا حوصلہ انہیں اگوں جواب کی دیتا ہے، عمر نبی پاک علیہ السلام وال بعد دے اندر جائیں، جس دین تو لوگاں نو روکن واسطے جا رہے ہیں او دین تے تیری ہمشیرہ سیدہ فاطمہ نے قبول کر لیا ہے، پہلے اپنے گھر دی خبر تے لا لے۔ حضرت عمر فاروق رضی اللہ عنہ اپنے ہمشیرہ دے گھر دے اندر گئے تے دروازے نال کن لائی، اندروں قرآن دی تلاوتاں دی آواز آ رہی ہے، دستک دیتی ہے، اندر گئے۔ بڑی تفصیل مفسرین نے بیان کیتی ہے، لیکن پیارے عمر کہنے لگے پیاری ہمشیرہ کی پڑھ رہے سو؟ تے قرآن کریم دی تلاوت، اللہ دے قرآن، اللہ دا نازل کردہ قرآن اونا دنہ دے اندر سورت طٰہٰ دا نزول ہو چکے ہے تے سیدہ فاطمہ پیارے عمر دی ہمشیرہ اس طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقیٰ سورہ طٰہٰ پڑھ کے سنائیے۔ عربی داننا، عربی نو سمجھن والے تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جویں جویں سورہ طٰہٰ نو سن دے جا رہے ہیں، قرآن دا اثر تے پہلے بھی ہویا ہے، لیکن اج سکی بہن کولو قرآن سنیا تے دل دے اتے اثر ہو گیا، زاروں کتاروں لگ گئے، کہنے لگے اج آیا تے میں کسے ہور ارادے تے سا، لیکن چلو اج میں بھی اپنا حق اس نبی دے ہاتھ دے اتے رکھ کے اپنی زندگی دیاں خطاواں معاف کروا لوا، مینوں جلدی لے چلو۔ پیارے پیغمبر علیہ السلام دی طرف لے کے جا رہا ہے، اگے دروازے تے جناب امیر حمزہ رضی اللہ تعالی عنہ پہرے دار کھڑے نے، کسی نے کیا عمر آ رہا ہے تے کہن لگے آن دی عمر نو، اگر نیت چنگی ہوئی تے ٹھیک ہے، اگر ایدی نیت خراب ہوئی تے اج حمزہ دی تلوار کولو عمر بچ کے نہیں جا سکے گا۔ لیکن منظر ہی ہو رہے آئے نے تے کہن لگے حمزہ اج پیچھا ہٹ جا، عمر نے بڑی دیر کر لئی ہے، مینوں ادوں پہلے ہی اس نبی دی خدمت دے اندر حاضری دینی چاہیے سی، اج کلمہ پڑھیا، اسلام قبول کیتا ہے، اللہ دے نبی دی دعا قبول ہو گئی،
اللہم اعز الاسلام بعمر بن الخطاب، اللہ مال کا عمر بن خطاب دی وجہ تو اسلام نو عزت عطا فرما دے، غلبہ عطا فرما دے۔ ادھروں کلمہ پڑھیا پیارے عمر رضی اللہ تعالیٰ عنہ نے، ادھروں زور دا ٹائم ہو گیا ہے، آقا فرماتے نے چلو عمر نماز پڑھیے، تے کہن لگے اج بھی جے چھپ کے نماز پڑھنی ہے تے عمر دے مسلمان ہون دا فائدہ ہی کادا ہے۔ ہن چھپ کے نماز پڑھن دا دور ختم ہو گیا، اج نماز ظہر پڑھی جائے گی تے رب دے گھر بیت اللہ دے اندر اعلانیہ پڑھی جائے گی۔ اج کدے اندر جرأت ہے جڑا عمر نو اگے آ کے روکے گا؟ اللہ دے پیارے حبیب علیہ السلام نو نال لیا، اگے اگے عمر فاروق رضی اللہ عنہ تلوار اٹھائیے جا رہے نے، تے مکے والے دار الندوہ دے اندر انتظار کر رہے نے کدو عمر کوئی خوشخبری لے کے آئے گا۔ ادھروں نعرہ تکبیر بلند ہوئی ہے، مکے والے حیران ہو گئے، اگے اگے عمر آ رہے نے، پیچھے پیچھے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ نو فرمان لگے، مکے والے ہو جن نے اپنے بچیاں نو یتیم کرنا ہے میرا مقابلہ کر لو، جن نے اپنی بیوی نو بیوہ کروانا ہے میرے سامنے آ جائے۔ اج تو بعد بیت اللہ دے اندر میرے پیارے پیغمبر علیہ السلام اعلانیہ نماز پڑھن کے کسی دی جرأت ہے تے میرا مقابلہ کر کے بتاؤ۔ آہستہ مل گئیاں تے پیارے نبی علیہ السلام نے اعلان فرمایا، آقا فرماتے نے ان اللہ جعل الحق علی لسان عمر وقلبہ، آقا فرماتے نے میرے صحابہ اللہ دی ذات نے میرے عمر دے دل تے زبان دے اتے حق نو جاری کر دیتا ہے۔ اور دوجی حدیث ترمذی دے اندر ہے، آقا فرماتے نے میرے پیارے عمر رضی اللہ تعالیٰ عنہ جس رستے تے تسی چل دے ہوندے ہو، پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا اگر اس رستے تے شیطان آندا ہوئے تے میرے عمر نو دیکھ کے شیطان رستہ تبدیل کر جاندا ہے۔ اج بھی جتھے عمر دا لفظ ہوئے گا شیطان دوڑ جاندے نے، اس رستے دی طرف آنا گوارا نہیں کرتے۔ وجہ کی سی؟ سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے دین نو قبول کیتا ہے تے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا عمر اگے تسی عمر بن خطاب سو، اج رب نے تانوں عمر فاروق بنا دیتا ہے۔ الفارق بین الحق والباطل، اللہ دی ذات نے تواڈے آن نال حق تے باطل دے اندر فرق کر دیتا ہے۔ اور کنی عظمتاں رب نے دتیاں نے۔ پہلا اعلان ہویا ہے، پیارے پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا، آقا فرماتے نے آ جڑی دو شخصیات نے ابو بکر تے عمر رضی اللہ تعالیٰ عنہما، پیارے نبی علیہ السلام فرمان لگ گئے میرا ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ تے پیارے عمر رضی اللہ تعالیٰ عنہ، پاک پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا سیدہ کہول اہل الجنہ، اللہ نے دو گروہ بنا دیتے، ایک نوجوانہ دا گروہ جنت دے اندر جان والا اور ایک عمر رسیدہ لوگاں دا گروہ۔ آقا نے فرمایا رب دی تقسیم دیکھو، نوجوانوں تسی بھی خوش ہو جاؤ تے وڈیریاں نو کیا تسی بھی خوش ہو جاؤ۔ اللہ دے رسول علیہ السلام نے فرمایا جڑے عمر رسیدہ لوگ نے انہاں واسطے میرے رب نے جناب ابو بکر تے عمر نو انہاں دا سردار بنا دیتا ہے۔ سیدہ کہول اہل الجنہ کہ جنت جان لگے دو جماعتاں بن گئیاں، ایک بزرگاں دی جماعت عمر رسیدہ لوگاں دی جماعت،
انہاں دی قیادت کون کرنگے؟ جناب عمر فاروق تے جناب ابو بکر صدیق رضی اللہ عنہما۔ تے دوجے پاسے اعلان کیتا ہے، فرمایا سیدہ کحول سیدہ شباب اہل الجنہ، نوجواناں دی سرداری۔ آقا فرماتے نے الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، اللہ دی ذات نے میرے دوواں نواسیاں نو حضرت حسن و حسین رضی اللہ تعالی عنہما انہاں نو جنت دے نوجواناں دی سرداری عطا فرمائی ہے۔ اے رب دیاں تقسیماں نے، اور نال اے بھی اعلان فرمایا ہے پیارے پیغمبر علیہ السلام نے، آقا فرماتے نے اللہ دی ذات نے میرے دو مشیر اسمانہ تے رکھے نے، اور کون نے؟ جناب جبریل علیہ السلام تے میکائیل علیہ السلام، تے فرمایا وزیران فی الارض، رب العالمین نے میرے دو وزیر زمین تے بنائے نے، اور کیڑے وزیر نے؟ جناب ابو بکر تے عمر رضی اللہ تعالی عنہما، اے نبی دے وزیر نے۔ اج دنیا دے کھوکھلے وزیراں دا احترام کرنا ہے، جنہ دے پلے کوئی شے نہیں، انہاں نبی دے دو وزیراں دا احترام کردے کیوں تینوں تکلیف ہوندی ہے؟ جنہ دی ساری زندگی پیارے پیغمبر علیہ السلام دی زیارت دے اندر گزر گئی ہے، پیارے نبی دی خدمت دے اندر گزر گئی، پیارے نبی علیہ السلام دے اشاریاں تے جنہ دو وزیراں دی زندگی گزری ہے، اج انہاں وزیراں دی عزت کردے کیوں کئیاں نو تکلیف ہوندی ہے؟ جناب ابو بکر و عمر رضی اللہ تعالیٰ عنہما کئی دفعہ پیارے نبی علیہ السلام یہ بھی فرمایا کرتے، ہاذان السمع والبصر، لوگوں میرا ابو بکر تے عمر اے میری اکھاں تے میرے کان نے، جویں سمع والبصر کنا تے اکھاں تو بغیر انسان نکارا ہے، فرمایا میری امت دے اندر میرے ابو بکر تے عمر ہاذان السمع والبصر میرے واسطے اکھاں تے کنا دا کم کردے نے، اللہ نے انہاں دوواں نو اینی فضیلت عطا فرمائی ہے۔ اور عظمت کنی عظمت ہے، حدیث پاک دے اندر ہے، ایک دن ایسا آیا پیارے پیغمبر علیہ السلام تشریف فرما ہے، نبی علیہ السلام نے ایک اپنا خواب بیان کیتا ہے، پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا میں خواب دے اندر ایک منظر دیکھیا ہے، اللہ دی ذات نے ایک ترازو آسمانہ تو نازل کیتا ہے، دو دفعہ اے معاملہ ہویا ہے، ایک دفعہ نبی علیہ السلام دی ذات نال کہ آپ دے برابر ساری دنیا دا وزن کیتا گیا، تے آقا فرماتے نے میرا پلڑا پھر بھی بھاری گیا، تے دوسری مرتبہ جڑا ترازو آیا ہے، آقا فرماتے نے ترازو آیا ہے، ایک پلڑے دے اندر جناب ابو بکر رضی اللہ تعالی عنہ نو رکھیا گیا، وزن کیتا گیا، امت دے دوسرے پلڑے دے اندر تے جناب ابو بکر رضی اللہ عنہ دا وزن پھر بھی زیادہ، جناب ابو بکر تے عمر رضی اللہ تعالی عنہ انہاں دا وزن کیتا گیا، تے پلڑا جناب ابو بکر رضی اللہ عنہ دا پارا، جناب عمر تے حضرت عثمان رضی اللہ عنہ انہاں دا وزن کیتا گیا، آقا فرماتے نے پیارے عمر دا پلڑا پھر بھی پارا رہا، جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ انہاں نال بھی وزن کیتا گیا، لیکن پیارے عمر دا وزن پھر بھی پارا۔ وزن تو مراد نفی عظمت ہے، جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ، جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ
نبی پاک علیہ الصلوۃ والسلام نے انہاں دے متعلق انیاں کو جنت دیاں بشارتاں دتیاں نے ممبر تے کھڑے ہو کے بھی تے ویسے بھی. حدیث چاہتا ایک دن آقا مسجد نبوی دے اندر بیٹھے نے, آپ نے اعلان فرمایا صحابہ چوکنے ہو جاؤ, ایک جنتی آدمی آ رہا ہے. دیکھیا تے جناب ابو بکر رضی اللہ عنہ. پھر فرمایا ایک اور جنتی آ رہا ہے. دھیان ماریا تے پیارے عمر فاروق رضی اللہ تعالی عنہ آ گئے, اور حضرت عمر رضی اللہ عنہ او صحابی نے عشرہ مبشرہ دے وچوں جنہ واسطے سونے نبی نے اعلان فرمایا سی ابو بکر فی الجنہ, عمر فی الجنہ, عثمان فی الجنہ, علی فی الجنہ. انہاں صحابہ دے وچوں نے جنہ دا سونے نبی نے نام لے کے اعلان فرمایا کہ جنتی نے. اور پھر نبی علیہ السلام نے ایک رات خواب دیکھے تے جنت دی سیر کیتی ہے تے پیارے نبی علیہ السلام نے فرمایا میں سیر کر دیا ایک ایسے مقام تے پہنچیا, بڑے ہی بہترین محل نظر آیا. صحیح مسلم دی روایت ہے. آقا فرماتے نے دروازہ کھولیا, بڑیاں خوشبواں, سامنے ایک بی بی حضرت عمر فاروق رضی اللہ عنہ انہاں دے محل دے اندر وضو کر رہی ہے. تے میں پوچھیا جبریل لمن ھذا القصر, اے محل کدا ہے؟ تے فرشتے جبریل نے جواب دیتا سونیا تواڈے عمر فاروق رضی اللہ عنہ دا محل ہے. جنت کے اندر سونا نبی جدا محل ویکھ کے آیا ہے. اج او دے ایمان تے حملے نے. او فاروق اعظم رضی اللہ تعالی عنہ جنہ دی موافقت رب دے قرآن نے کیتی ہے. حضرت عمر رضی اللہ عنہ اللہ دا شکر ادا کرتے ہوئے فرمایا کرتے سن کہ لوگوں رب نے میرے تے بڑے احسان کیتے, 3 بڑے احسان اللہ رب العالمین نے میرے تے فرمائے. صحیح بخاری دے اندر کتاب و تفسیر دے اندر بھی روایت ہے. فرمایا کرتے ہیں کہ وافقت ربی فی سلاسل, اللہ دی ساتھ نے 3 باتاں میریاں آپ ہی من لیا. ایک بات یہ سی کہ پیارے پیغمبر علیہ السلام بیت اللہ دا طواف کیتا ہے تے حضرت فاروق اعظم رضی اللہ عنہ دیکھ رہے نے کہ طواف مکمل ہون تو بعد پیارے نبی علیہ السلام کھڑے نے تے کول جا کے عرض کرتے نے سونیا اس ویلے تسی مقام ابراہیم دے کول کھڑے ہو تے دل کردا ہے کہ مقام ابراہیم دے اتے بیت اللہ دا طواف کرن تو بعد نماز پڑھی جائے, کم از کم 2 رکعتاں پڑھیا جان. آقا فرماتے نے پیارے عمر اللہ دے حکم دا میں پابند ہاں, اپنی مرضی نہیں کردا, میرے رب نے حکم نہیں دیتا. لا بیت اللہ حرم, بیت اللہ سامنے بیت اللہ دا دروازہ ملتزم اور حجر اسود اور مقام ابراہیم اجے اتنے ہی کھڑے نے, ہٹے نہیں, جگہ نہیں بدلی. تے رب العالمین نے جبریل نو بھیج دیتا. اللہ فرماتے نے واتخذوا من مقام ابراہیم مصلی. سونیا میرے فاروق نے جے میں آکھیا مینوں بڑا پسند آیا, ایتھے ہی نماز نیت لو. او عمر رضی اللہ تعالیٰ عنہ اللہ نے ہلن نہیں دیتا, قرآن نازل کر دیتا. سونیا پڑھو 2 رکعتاں, امت نو بھی حکم دے دیو کہ بیت اللہ دا طواف کر کے مقام ابراہیم تے آ کے 2 رکعتاں پڑھو گے تاں تہاڈا طواف مکمل ہوے گا. اندرے دوجی بات میرے دل دی خواہش سی, اس ویلے پردے دا حکم نازل نہیں سی ہویا,
ایک دن آئے نبی علیہ السلام کو کی عرض کرتے ہیں اندنے یدخلو علیک البر والفاجر سونیا تواڈے کول نیک لوگ بھی آوندے حجرے دا کم حجرا چھوٹا جہا اسے حجرے دے اندر لوگ بھی آوندے مسائل پوچھدے تے ساڈیاں ماواں بھی انہاں حجرے دے اندر بیٹھیاں ہوندیاں پردے دا حکم نہیں آیا اندنے یدخلو علیک البر والفاجر سونیا کو نیک بھی آوندے نے فاجر لوگ بھی آوندے نے او مر ازواج کا اپنی بیوی نو حکم دے دیو کہ پردہ کرن نبی علیہ السلام نے فرمایا عمر اللہ دی ذات نے اجے مینوں پردے دا حکم نہیں دیتا میں کیویں نافذ کراں واہ ربا تیرا کنا کو شکر ادا کریے دین سانو ایسا عطا فرمایا ہے کہ اللہ اس دین دے اندر تیری مرضی تو علاوہ کسی ہور دی مرضی دا دخل ہی کوئی نہیں سونا نبی اپنی مرضی نہیں کر سکتا اے بات کہیے تے چند دن ہی گزرے نے رب العالمین نے فرمایا یا ایھا النبی قل لأزواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن رب نے قرآن اتار دیتا سونیا اپنی بیویاں نو کہہ دیو اپنی بیٹیاں نو بھی کہہ دیو ساری کائنات دیاں مومنہ عورتاں نو کہہ دیو کہ اج تو بعد غیراں کولو پردہ کریا کرو اے حکم اترے حضرت فاروق اعظم رضی اللہ عنہ دی خواہش نال اترے تے تیسرا مسئلہ میرے آقا ناراض ہو گئے اپنی بیویاں نال ساڈیاں ماواں نے نہ مطالبہ کیتا کو مال آیا تے سونے نبی نے اپنا گھر نہیں پریا ایک پائی بھی اپنے گھر نہیں کھڑی سارا کچھ مسجد نبی دے اندر ٹھہر لگا ہے تقسیم کر دیتا ہے مدینے دے ہر گھر دے اندر پہنچ گیا ہے نہیں پہنچیا تے سونے نبی دے 9 گھراں دے اندر نہیں پہنچیا تے سونے نبی دی بیٹی فاطمہ دے گھر کوئی شے نہیں پہنچی سارے گھراں چ پہنچا دیتا ہے تے میرے آقا جدوں اٹھے نے این چادر چاڑ کے کہنے لگے ربا ویکھ لے میں اپنے گھر کھ نہیں لے کے جا رہا اللہ گواہ ہو جا سارا مال میں تیرے غریب بندے تقسیم کر دیتا ہے مدینے دے ہر مسلمان نو دے دیتا ہے لیکن ربا نہ میرے گھر کوئی شے پہنچی ہے نہ میری بیٹی دے گھر کوئی شے پہنچی ہے او نبی سی او نبی اج ویکھ لو صاحب لاؤ تسی اپنے معاشرے دے اندر اپنے حکمراناں نوں بھی ویکھو سونے نبی نے چادر چاڑی ہے ربا کھ نہیں لے کے جا رہا تیری رحمت لے کے جا رہا ازواج مختارات دے ذہن کے اندر خیال آیا ہن تے مدینے دی عورتاں نے بھی چنگا لباس پہن لیا آقا سانو بھی کوئی ملنا چاہیے نبی علیہ السلام نے فرمایا اے مطالبے کر دیں جاؤ میں مہینہ تہاڈے نال گل ہی کوئی نہیں کرنی اللہ دے نبی نے اے بات کہی نا حضرت عمر رضی اللہ عنہ پتا چلیا تے نبی دے گھراں چ گئے جا کے کہن لگیاں مومنہ دیا ماوو سنو میری گل سورہ تحریم دی آیت اجے نازل نہیں سی ہوئی تے کی کہن لگے فرماتے نے عسى ربکم ہو سکدا ہے اگر تسی پیارے پیغمبر نو راضی نہ کیتا اللہ دی ذات تہاڈی جگہ تے نبی نو ہور بیویاں عطا فرمائے اندر میں تے گل کہہ کے آ گیا اللہ نے سورہ تحریم دی آیت بنا کے نازل کر دیتا ہے کہ بیبیو نبی دی بیویو اگر دنیا دا مال چاہیے آؤ لے لو تے جے نہیں اللہ دی ذات پھر کی کرے گا عسى ربہ ان طلقکن
ان یبدلہ ازواجا خیرا منکن مسلمات مومنات قانتات تائبات عابدات سائحات سیبات وابکارات. اللہ دی ذات اپنے نبی نو ایسیاں بیویاں ہور عطا کر دیں گے پھر تسی ویندیاں رہو گی. تے نال سورہ احزاب دی آیت آ گئی. رب العالمین نے فرمایا یا ایھا النبی قل لازواجک ان کنتن تردن اللہ ورسولہ والدار الآخرہ فإن اللہ اعد للمحسنات منکن اجرا عظیما. نبی دی بیویو جے نبی نال اس حالت چی رہنا اگے رب نے تواڈے واسطے بڑا مرتبہ رکھیا ہے. وَإِن كُنتُنَّ تُرِدْنَ الْحَيَاةَ الدُّنْيَا وَزِينَتَهَا فَتَعَالَيْنَ أُمَتِّعْكُنَّ وَأُسَرِّحْكُنَّ سَرَاحًا جَمِيلًا. آ جاؤ پھر جے دنیا دا مال چاہیے تے لے لو. پھر نبی دے گھر نہیں رہ سکدیاں. ساریاں بیویاں پل پور کہن لگیاں عمر تیری گل صحیح ہے اسی نبی علیہ السلام کو کوئی مطالبہ نہیں کر دیا. جو رب نے کہہ دیتا سانو اللہ تے او دا رسول ہی چاہیے. حضرت عمر فاروق رضی اللہ عنہ جدو شہادت ہوئی ہے فیروز ابو لولو انگوٹھیاں پہنن والے ہو سوچ کے انگوٹھیاں پہنیا کرو. کئی ساڈے سنی بے سمجھ فروزے والی انگوٹھی پہنی دے فروزہ کہہ دے جی اے بڑا ہی بہترین ہے تے قسمت بدل دینا ہے. اب فروزہ کدے نام تے بے فروز ابو لولو مجوسی بے ایمان جن نے جناب فاروق اعظم رضی اللہ عنہ نماز پڑھ دیا خنجر مار کے شہید کیتا سی او دے نام تے اج جن شیعہ ذاکر نے انہاں فروزے والی انگوٹھی پائی ہوے گی. اتار دے انہوں من تشبہ بقوم فہو منہم. افروزی کلر دے نگ والی انگوٹھی سنیو نہیں جائے ساڈے واسطے. اس بے ایمان دی نشانی تے پہن رہنے ہو کہ فیروز لولو نے ابو لولو نے شہید کی تاسی عمر فاروق رضی اللہ عنہ او دی یادگار رکھی ہے انہوں نے. اللہ کو توبہ کر جو اور رنگ استعمال کر لو. حضرت فاروق اعظم رضی اللہ عنہ جس ویلے زخمی ہو گئے نے 28 ذی الحج نو 29 اگے 3 یکم ذی الحج نو یکم محرم نو اللہ نو پیارے ہو گئے. تے شہادت تو پہلے نا اپنے بیٹے عمر فاروق رضی اللہ عنہ بلایا. کہنے لگے بیٹے عبداللہ اپنے بیٹے حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ بلایا. کہنے لگے بیٹا عبداللہ میری ایک خواہش ہے اللہ نے زندگی دے اندر بھی مینوں سونے نبی دے نار رکھے ابو بکر دے نار رکھے رضی اللہ عنہ. عمر دی خواہش ہے فوت ہون تو بعد میری قبر بھی بنے تے نہ ساتھیوں دے کول ہی بن جائے. کہنے لگے بیٹا اما عائشہ صدیقہ رضی اللہ عنہ کول جا کے انہاں کول اجازت مانگ. امیر المومنین نہ کمی جا کے کہ امیر المومنین نے بھیجا ہے. جا کے اما عائشہ صدیقہ رضی اللہ عنہ کہنا کہ عمر بن خطاب نے بھیجا ہے. حضرت عبداللہ بن عمر گئے دروازے تے دستک دیتی دروازہ کھلے ہے. اللہ اکبر. سید عائشہ صدیقہ رضی اللہ عنہا انج دوپٹے نال اپنے آنسو صاف کر رہی ہیں رو رہی ہیں اس ویلے کہ اللہ تیرے نبی دا ساتھی عمر فاروق دنیا تو جا رہے ہیں. بڑی تکلیف دل نو ہے. تے پیارے عبداللہ رضی اللہ عنہ جا کے سلام عرض کیتا ہے تے کہنے لگے اما جی میں ایک درخواست لے کے آیا. پیارے ابا جی عمر رضی اللہ عنہ نے درخواست کی ہے اگر اما عائشہ رضی اللہ عنہ اجازت دے دین تے مینوں پاک پیغمبر علیہ السلام دے کول اس حجرے دے اندر دفن کر دیتا جائے. اما جی رو رہی نے
تے نال کہن لگیاں وے پیارے عبداللہ میرے بیٹے دل تے میرا کردا سی کہ اس جگہ دی اتے جدوں میں فوت ہوا مینوں دفن کر دتا جائے تے کہن لگیاں جا جا کے پیارے عمر نو اے پیغام دے دے کہ مینوں جدوں میری وفات آئے تے جتے نبی دیاں دوسریاں بیویاں دفن بقی قبرستان چ مینوں دفن کیتا جائے تے جناب عمر رضی اللہ تعالی عنہ واسطے میں اجازت دینیا کہ جنہاں نو رب دی ذات نے دنیا دی اتے جدا نہیں کیتا میں کیویں کر سکنی ہاں کیسے دفن کیتا جائے جا کے بشارت دیتی ہے کہ ابا جی خوش ہو جاؤ اما جی نے اجازت دے دیتی ہے تے کہنے لگے بیٹا اے میری اتنی بڑی آرزو سی اتنی دل دی خواہش سی جڑی اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے پوری کر دیتی ہے اور مسلمانوں ایک اور سبق دیتا ہے اس حالت دے اندر زخمہ چو خون نکل رہا ہے دوائی پلائی گئی ہے دوائی زخمہ چو باہر آ رہی ہے اچانک پیارے عمر رضی اللہ عنہ دی اکھ لگ گئی ادھروں مسجد نبی چوسان دی آواز آ گئی تے کولوں کہن والا کہندا ہے لا تو کہ رو امیر المؤمنین امیر المؤمنین نیند آ گئی ہے نہ اٹھایا جے کنے دن تکلیف دے اندر گزر گئے نے تے حضرت عمر دی اکھ کھل گئی رضی اللہ عنہ کہنے لگے کیوں نہ اٹھایا جائے مسلمانوں یاد رکھ لو پیارے عمر نے کہ جملہ بولیا ہے اینو پلے بن لئیے ساڈا اسلام مکمل ہے تے کی آندے نے فرماتے نے لا نصیب لہو فی الاسلام من لم یصلی اور سن لو نبی دے صحابہ سارے نو خطاب کیتا ہے کہنے لگے کیوں نہ اٹھایا جائے جڑا نماز نہیں پڑھدا اسلام چودا کوئی حصہ باقی نہیں پیارے عمر دا فتوی رضی اللہ عنہ جڑا نماز نہیں پڑھدا اسلام چ لا نصیب لہو او دا حصہ ہی کوئی نہیں تے کدا کدا حصہ اسلام دے اندر نوجوان ساڈے محلے دے اندر نوجوانوں کنے جوان رہندے ہو آسان 5 ٹائم ہوندی ہے کنے مسجد دے اندر نماز واسطے اوندے ہو کنے رب دے گھراں چ حاضری دیندے ہو کنے گیماں چ وڑ کے بیٹھے ہوندے ہو کتنے بازاراں دے اندر پھر رہے ہوندے ہو اے جوانی نہیں رہنی بڑھاپا نہیں رہنا کم ہونا ہے حضرت فاروق اعظم رضی اللہ عنہ جڑی بات کہی ہے نماز نے کم ہونا ہے اور اپنے آپ نو جدو مسلمان کہلواندے ہو آقا نے فرمایا سی جڑا نماز نہیں پڑھدا قیامت دے دن او دا مسلماناں نال کوئی لنک نہیں ہوئے گا حشر ما قارون و حامان و ابی ابن خلف اینو قارون دے نال حامان شداد تے ابی بن خلف دی جماعت اینو کھڑا کیتا جائے گا اللہ دے فرشتے کہن گے تو مسلماناں تے نہیں آ سکدا انہاں کافراں دی طرف چلا جا سوچ لو سمجھ لو 5 ٹائم تے مسجد دے اندر آیا کرو پیارے فاروق اعظم رضی اللہ عنہ یکم محرم نو دنیا تو گئے اور نبی صلی اللہ علیہ وسلم دے حجرے دے اندر پیارے نبی دی قبر صلی اللہ علیہ وسلم تے نبی علیہ السلام دے یہ 3 قبراں برابر نہیں حجرے دے اندر اے نہیں کہ ایک بس سجے پاسے حضرت ابو بکر دفن نے تے کھبے پاسے عمر رضی اللہ عنہ نہیں ایسے نہیں پہلے قبر نبی علیہ السلام دی دیوار دے نال اگے جتھے پیارے نبی دے قدم نے انہاں قدماں دے اندر جناب ابو بکر صدیق رضی اللہ عنہ دی قبر ہے اور اس تو اگے جتھے پیارے عمر رضی اللہ تعالی حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دے جتھے قدم نے او دے اگے پھر حضرت عمر فاروق رضی اللہ عنہ دی قبر بنی انہاں دے قدم جیڑی مشرقی دیوار ہے او دے نال جا کے لگ دے ایک دفعہ دیوار گر گئی کھودی گئی قدم ننگے ہو گئے کہن والے نے کیا کہ ہاذا قدم رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتنے نبی علیہ السلام دے قدم نے کول ایک صحابی کہنے لگا نا اے حضرت فاروق اعظم رضی اللہ عنہ دے قدم نے کئی سالاں تو بعد بھی اللہ نے انہاں دے جسم نو اسی طرح پیر سی جس طرح دفن دے ٹائم سی
اللہ رب العالمین قیامت دے دے نبی دے صحابہ دا ساتھ نصیب فرمائے. اللہ تبارک و تعالی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ دا احترام کرن دی توفیق عطا فرمائے. پیارے ابو بکر تے عمر رضی اللہ عنہ جنتی شخصیات نے جڑا انہاں دے ایمان دے اندر شک کردا ہے او آپ ایمان تو آ رہی ہے خالی ہے, مسلماناں نال او دا کوئی لنک نہیں. جناب عمر فاروق رضی اللہ عنہ اسلام دے غازی نے اور اسلام دا دفاع کیتا ہے. اللہ تبارک و تعالی قیامت دے دن سانو سارے انہاں دا ساتھ نصیب فرمائے. آخر دعوانا ان الحمدللہ.